ضروری نہیں سی کہ ایہناں دا میں تعارف کراندا تے، بلکہ چھوٹا منہ تے وڈی گل ہو جاندی آ۔ اس ٹائم تسی ہر پاسے دیکھیا ہونا، ٹک ٹاک دیکھ لو، یوٹیوب دیکھ لو، جیہڑا مرضی پلیٹ فارم دیکھو نا، اس ٹائم پاشا جٹ، پاشا جٹ ہو رہی اے۔ اللہ پاک نے بڑی عزت دتی اے۔ تے اج ایتھے انجم سرویا صاحب دے ڈیرے تے آئے، ملاقات ہوئی، بڑا مزہ آیا۔ ایتھے اک گل دا پتہ لگیا کہ بہت چنگے وڈے شاعر وی آ، آپ لکھدے آ، کتاباں بھریاں پئیاں لکھ لکھ کے۔ ہن اپنی کتاب وی مارکیٹ چ لے کے آن گے ان شاء اللہ تعالیٰ۔ تے اج میرا دل کیتا کہ ایہناں دی زبان توں ایہناں دا کوئی نہ کوئی شعر سنیا جاوے۔ کجھ پاشا جی۔ انشاءاللہ جی، ایہہ خالد بھائی ہوناں دی محبت آ جی، اینا پیار کردے آ۔ ہن ایہناں دی نذر اپنے بول۔ کہندا جی کہ عشق عشق تے کردا اے جگ سارا، عشق کرن وانگوں کوئی کردا نہیں۔ اس عشق دا بڑا مقام ہوندا، جیہڑا صاف کرے کدے مردا نہیں۔ اوہنوں لکھ دنیا دیندی رہے طعنے، کسے طعنے کولوں اوہ ڈردا نہیں۔ پاشا جی، جیہدے دل وچ کھوٹ ہووے، اوہدا عشق کدے توڑ چڑھدا نہیں۔ کیا بات۔